بیان فرمایا اللہ فرماتے نے وما خلقت الجن اے میرے سونیا انہاں دنیا والیاں نو اعلان کر کے سنا دیو وما خلقت الجن والانس الا لیعبدون اور لوگوں اللہ نے تانوں سارےاں پیدا کیتا تے اپنی عبادت واسطے پیدا کیتا اور جنہ تے انساناں نو اللہ نے بنایا تے اپنی عبادت واسطے بنایا یعنی میں دسنا یہ چاہنا کہ انسان دے پیدا کرن دا بھی ایک خاص مقصد ہے اور مقصد کی ہے کہ انسان اللہ دی عبادت کرے ہن ذرا غور فرمانا کہ میں اپنے مضمون والا ہوا قرآن نے اس ایت کے اندر دو چیزاں بیان فرمائیاں نے کہ مسلمانوں مومنوں مواحدوں اور تسا ایک مہینے دے روزے رکھنے نے اعلان خداوندی نوٹ فرما لو اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے مسلمانوں تے ایمان دا دعویٰ کرنے والوں تسا 29 یا 30 روزے رکھنے میں پہ در پہ رکھنے میں اللہ سونے ہر کام دے کرن دا کوئی مقصد ہوندا اے عرش والے ربا ایک مہینے دے 30 یا 29 روزے اسی رکھ لواں گے اللہ اینا روزے رکھن دا مقصد کی ہے اللہ دا اجر کی ملے گا تے ثواب کی ملے گا اللہ روزے رکھن دا مقصد کی ہے فرمایا لعلکم تتقون اے دا مقصد اے وے کہ تسی متقی بن جاؤ تسی پرہیزگار بن جاؤ میں اج انشاءاللہ الرحمن کتب علیکم الصیام تے تساں سنی لیا نا اج میں اس ایت دے آخری حصے تے کچھ روشنی پانا چاہنا کہ بندہ روزے رکھدا ہے متقی بن جاندا ہے اور جدوں متقی بندا ہے تے اونوں ملدا کی ہے جدوں متقی بندا ہے اونوں لبدا کی ہے جدوں پرہیزگار بن جاندا ہے اونوں اللہ دے دربار وچوں انعام کی ملدا ہے ہن اس تو ذرا اگے میں چلاواں دو قسم دے لوگ نے جنہاں نے اللہ دے دربار وچ پیش ہونا ایک ہے متقی اور ایک ہے میں مجرمین یعنی دو گروہ نے دو جماعتاں نے ہائے ہائے ادھر متقین پرہیزگار دیاں جماعتاں نے ادھر مجرمین منافقین مشرکین اللہ دے نافرماناں دیاں جماعتاں نے اور میں اج انہاں دوواں نوں ہی تواڈے سامنے تواڈی عدالت وچ پیش کرنا چاہنا یعنی میرا اج دا مضمون ہے متقین اور مجرمین اللہ دے تابعدار تے اللہ دے نافرمان اللہ تو ڈرنے والے تے اللہ تو نہ ڈرنے والے او دے حقوق ادا کرنے والے تے او دے حقوق نہ ادا کرنے والے او دے حکماں تے چلن والے تے او دیاں حکم عدولیاں کرنے والے لو اینا دوواں چیزاں نو ذرا ذہن وچ رکھیا جے کہ اج میں تانوں دساں متقین کون نے تے مجرمین کون نے اللہ مینوں تانوں ساریاں نو متقین وچوں رکھے مجرمین وچوں بچا کے رکھے اللہ دوستو ذرا غور کر دے جایا جے اور قرآن دے الفاظ نو اپنے دل و دماغ دے اندر بڑے پیار محبت نہ اتار دے جایا جے میری گناہگار زبان تو نکلیا ہویا شاید کہ کوئی لفظ میرے تیرے دل دی دنیا بدل جائے تے اللہ دے دربار وچ میری تیری عزت دا باعث بن جائے اللہ آپ قرآن کا اعلان سن لو پیغام خداوندی نوٹ فرما لو متقین تقوی اور جناب تتقون متقین یہ سارے لفظوں کا ایک ہی مان ہے تقوی دا مان ہے
کہ ایک چیز تو بچ جانا، ہٹ جانا، رک جانا، یہ تقوی دا مان ہے۔ اور متقین دا مان ہے کہ بندہ برائی تو بچ جائے، بے حیائی تو بچ جائے، بدماشی عیاشی تو بچ جائے، شرک تو بچ جائے، بدعت تو بچ جائے، اللہ دی نافرمانی تو بچ جائے۔ اے وے تقوی دا مانا، متقی دا مانا، یعنی بندہ گناہاں تو بچدا رہے تے روزہ تے تقوی جیڑا ہے اے دو چیزاں دا آپس وچ بڑا گہرا تعلق ہے۔ روزہ رکھے گا تے متقی بنے گا، روزہ رکھے گا تے پرہیزگار بنے گا۔ اور میں قرآن دے انہاں الفاظ نو ہی تیرے سامنے لے آواں گا جتھے قرآن نے بار بار تقوی دا ذکر کیتا ہے، متقین لوگاں دا تذکرہ کیتا ہے، پرہیزگار لوگاں دا تذکرہ کیتا ہے۔ ایتھے کی آکھیا ہے؟ اللہ فرماندے نے کتب علیکم الصیام، اللہ سانو روزے رکھن والا بھی بنا چھڑے۔ اب ویکھو نا، اے انسان جدو 5 چیزاں تے عمل کر لیندا نا اسلام دے 5 رکنا تے، پھر صحیح معنی وچ متقی بندا، پرہیزگار بندا۔ اور اسلام دے 5 رکن کیڑے نے یہ بھی ذرا نوٹ فرما لو۔ آپ فرماندے میں شہادت اللہ الہ الا اللہ، شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ سونے آقا نے فرمایا کہ اسلام دے 5 رکن نے، سونے کیڑے کیڑے؟ فرمایا شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ کلمہ پڑھنا، شہادت ہے، گواہی دینی اللہ رسول ہے وے، اور میں دی دلیل پھر اے دی مطابقت قرآن چو بیان کرا کہ بندہ متقی کدو بندا، پرہیزگار کدو بندا، مومن تے موحد کدو بندا، او دے وچ کیڑیاں کیڑیاں صفتاں ہونیاں چاہیدیاں نے۔ آپ قرآن کولوں پوچھ لئیے۔ اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب، گل ایتھے بھی تقوی دی متقین دی آئے گی۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اور لوگو اے کتاب جیڑی یہ دے وچ شک کوئی نہیں، یہ دے وچ غلطی کوئی نہیں، اے کتاب جیڑی ہے ھدی للمتقین، اے ہدایت کر دیے پرہیزگاراں نو، متقی لوگاں نو۔ تے اگے ہن جڑے متقی نے، پرہیزگار نے، انہاں دیاں نشانیاں کی نے؟ الذین یؤمنون بالغیب، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ ترجمہ سن لو، ترجمہ سن لو۔ اللہ فرماندے نے اے میرے سونیا اعلان کر دے الذین یؤمنون بالغیب، وہ لوگ جڑے غیب نال ایمان لے اوندے نے۔ اے دا کی معنی ہے؟ آ ویکھو انج سمجھ لو کہ اسی سارے جننے آئے ہیں، بلکہ ہر مسلمان جڑا ہے اور سارے دے وچوں ایمان نہ دسو کسے نے رب نو ویکھیا؟
बोलो। और साडे चो रब नूं किसे नहीं वेख्या, आमिना दे लाल नूं किसे ने अपने अखी नहीं वेख्या, पर इसके बावजूद हर मुसलमान अपनी जबान तो आंदा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। वो सारे ही आंदे ने अल्लाह है वे, अल्लाह अल्लाह है। हालां किसी ने वेख्या नहीं, पर सारे ही गवाही देंदे ने अल्लाह है वे। व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। आंदा मैं गवाही देना अल्लाह है वे ते आमिना दे लाल ओदे रसूल भी ने। हुण ना खुदा वेख्या ना मुस्तफा वेख्या ते गवाही दे रहा, ऐसा नाम है गैब ते ईमान ले आना। या इंज कह लो कि साडे चो किसी ने जन्नत नहीं वेख्या, जन्नत नहीं वेख्या, जहन्नम भी नहीं वेख्या, इसके बावजूद और दिन रात मौलवी खपते ने, दिन रात वादा सुनते हो, तकरीरा सुनते हो, जलसे सुनते हो और जुम्मे के खुतबे पढ़ते हो ते सुनते हो और सारे आंदे ने जन्नत है वे ते जहन्नम भी है वे। और जन्नत किसे वेख्या नहीं ते जहन्नम किसे वेख्या नहीं, पर इस दे बावजूद हर बंदा जेड़ा और जन्नत ते भी ईमान रखदा ते जहन्नम ते भी ईमान रखदा। और जन्नत दे नेमतां दा पता अच्छा अल्लाह मैनू याद आया, मेरे ते तुहाडे पीरो मुर्शिद आमिना ते लाल इमामुल अंबिया हबीबे खुदा महबूबे किबरिया इमामुल हरमैन हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि सलातो वस्सलाम मेरे आका नमाज जोर दी पढ़ा रहे ने, जमात करा रहे ने। और एक रवायत में आउंदा है कि कुसूफ दी नमाज पढ़ा रहे ने। दो मुख्तलिफ किस्म दियां रवायतां ने। मेरे आका जमात करा रहे ने ते आका अलैहिस्सलातो वस्सलाम जमात करवांदे नमाज पढ़दे इंज मेरे आका जल्दी नाल अगे होए ते फिर मेरे आका ने अपना हाथ भी इंज अगे बढ़ाया, फिर मेरे आका जल्दी नाल पीछे हो गया, नमाज पढ़ ली, सलाम फेर लिया ते मेरे पैगंबर दे सहाबा अर्जा करदे ने ए प्यारिया महबूबा अज तक ते तुसां इहो जा काम कीता ही नहीं सुनिया। कोई नवा हुक्म नमाज में आ गया, कोई नवी चीज नमाज में नाज़िल हो गई है। सोने आगे ते कदी तुसी मुसल्ले तो हटे ही नहीं, कदी तुसी अगे होए ही नहीं ते अज तुसी मुसल्ले तो अगे भी होए हो। फिर जल्दी नाल अपना हाथ भी अगे कीता दे, फिर आका जल्दी नाल पीछे भी हो गए हो। सोनिया हिकमत की है ते मेरे आका फरमाते ने और मैं नमाज पढ़ाते अल्लाह ने जन्नत मेरे सामने कर दी, अल्लाह ने जन्नत मेरे सामने कर दी ते मैं वेख रहा वा जन्नत दे फल वेख रहा वा, जन्नत दे बाग ते बगीचे वेख रहा वा, मैं जन्नत दियां नेमतां वेख रहा वा ते मेरे आका फरमाते ने ए जना अंगूरां दा गुच्छा मेरे सामने आया ते मैं जल्दी नाल ओनू तोड़न लगा ते अल्लाह ने जन्नत मेरे तो पीछा हटा दी ते ए अल्लाह दे रसूल ए जेड़ा अंगूरां दा गुच्छा जन्नत विचों तुसी तोड़न लगे सो सोनिया ए किड्डा कु सी, किड्डा कु वड्डा सी ते मेरे आका फरमाते ने जे मैं अंगूरां दा एक गुच्छा उस दरख्त नालों तोड़ लैंदा अल्लाह जुल जलाल दी कसम है कयामत तक दे आने वाले लोग की खांदे जांदे ते कयामत तक मुकदा ही ना। एडा वड्डा जन्नत दा दरख्त ते ओदा फल है। सोनिया साडे अंगूर जेडे ने कोई एडे वड्डे ते नहीं हुंदे, मुख्तलिफ छोटे छोटे दाने हुंदे ने। सियाबी कहन लगा सोनिया फिर जेडे एडे वड्डे गुच्छे ने फिर तो एक दाना ही साडे घरदियां नूं काफी है, इको ही बतेरा, फिर बहुते लैन की की लोड़ है। अल्लाह अल्लाह ये जे जन्नत सारियां दा ईमान है कि जन्नत है वे, बोलो जन्नत जन्नत है वे, अल्लाह सारियां नूं ले जाए ते जहन्नम दे अजाब भी है ने अल्लाह सारियां नूं बचा ले। मैं दस रहा ईमान ले आउना गैब ते अल्लज़ीना युमिनूना बिल गैब व युकीमूना
الصلاة ومما رزقناهم ينفقون. غیب نال ایمان لے آنا ہے، جنت نال ایمان لے آنا ہے، جہنم تے ایمان رکھنا ہے، اللہ تے ایمان رکھنا ہے، او دے رسولاں تے ایمان رکھنا ہے، او دیاں کتاباں تے ایمان لے آنا ہے، او دیاں فرشتیاں تے ایمان لے آنا ہے. تے اگلی نشانی کی ہے؟ اللہ فرماتے ہیں والذین یؤمنون بما انزل الیک. سونیا جیڑی کتاب تیرے ول نازل ہوئی یعنی قرآن، وما انزل من قبلک، تے جیڑیاں کتاباں تیرے تو پہلا نازل ہوئیاں یعنی تورات تے انجیل زبور تے دیگر صحیفے جڑے نازل ہوئے نے، اور انہاں تے عمل نہیں کرنا ایمان لے آنا. اے بھی گل ذہن وچ رکھو، اے پہلیاں جنیاں کتاباں نے تورات انجیل زبور اور صحیفے نے، اور انہاں تے عمل نہیں کرنا ایمان لے آنا. ساڈے واسطے عمل کرنا فرض نہیں، عمل انہاں لوگاں واسطے وے کہ جیڑیاں قوماں ول او نبی تشریف لے آئے. ساڈے تے ضروری ہے وے کہ انہاں تے ایمان رکھنا ہے کہ تورات اللہ دی کتاب ہے وے، انجیل اللہ دی کتاب ہے وے، زبور اللہ دی کتاب ہے وے، ایمان لے آنا ہے. لیکن عمل کرنا ہے تے اللہ دے قرآن تے کرنا ہے. وما انزل من قبلک، تے اگے کی وبالآخرۃ هم یوقنون. تے ایمان لے آنا ہے کہ ایک دن آنا اساں سارے اللہ دے دربار وچ پیش کیتے جانا ہے، اللہ دے دربار وچ اکٹھیاں کیتا جانا ہے. اور جیڑے لوگ انہاں ساریاں چیزاں تے ایمان لے آندے نے، اللہ تے ایمان لے آندے نے، او دے رسولاں تے ایمان لے آندے نے، او دے فرشتیاں تے ایمان لے آندے نے، او دیاں کتاباں تے ایمان لے آندے نے، او قیامت دے دن نال ایمان لے آندے نے. پھر انہاں واسطے آرڈر کی ہے؟ اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم. اے جے لوگ ہدایت والے، اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون. اے جے لوگ ہدایت والے تے انہاں ہی جہنم دے کولوں آزادیاں پا جانیاں نے، انہاں لوگاں نے جہنم دے کولوں بچ جانا ہے. اور دوستو میں قرآن دا کیڑا کیڑا مقام تانوں پڑھ کے سناواں، اور میرا تے جی کردا ادھروں رمضان دا مہینہ اور ادھروں روزے تساں رکھے نے، اج میرا جی کردا میں قرآن دا میہ پاندا جاواں، قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے تواڈے دلاں نوں ہائے ہائے ٹھاردا جاواں. اللہ قرآن دا پیار محبت نصیب فرما دے. آ ویکھ لو نا، ویکھ لو متقی پرہیزگار نو اور تذکرہ دوواں دا رب نے نا بار بار اکٹھا کیتا ہے. جتھے متقین دا تذکرہ اوتھے مجرمین دا بھی تذکرہ کیتا ہے. قرآن دا ایک اور اعلان سن لو اور پیغام خداوندی نو اپنے سینے اندر سمیٹ کے لے جانا. اللہ تیرے قرآن تو صدقے جاواں تے لکھ وار قربان جاواں. اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے دوواں گروپاں دا دوواں جماعتاں دا تذکرہ جے. اللہ فرماندے نے وَإِنَّ جَهَنَّمَ لَمَوْعِدُهُمْ أَجْمَعِينَ لَهَا سَبْعَةُ أَبْوَابٍ لِكُلِّ بَابٍ مِّنْهُمْ جُزْءٌ مَّقْسُومٌ إِنَّ الْمُتَّقِينَ فِي جَنَّاتٍ وَعُيُونٍ ادخلوها بسلام آمنين ونزعنا ما في صدورهم من غل إخوانا على سرر متقابلين لا يمسهم فيها نصب وما هم منها بمخرجين.
ترجمہ سن لو، ترجمہ سن لو، وَإِنَّ جَهَنَّمَ لَمَوْعِدُهُمْ أَجْمَعِينَ۔ سونے محبوبہ جنہ میریاں نا فرمانیاں کیتیاں، جنہ میریاں کتاباں نو نہ منیا، جنہ تیریاں مخالفتاں کیتیاں، اے میرے سونے نبیا جنہ نے تینوں دکھ دیتے تے تینوں پریشان کیتا، وَإِنَّ جَهَنَّمَ لَمَوْعِدُهُمْ أَجْمَعِينَ۔ سونیا میں انہاں سارے ظالماں واسطے جہنم تیار کر دیتا ہے۔ اللہم لا تجعلنا منہم، اللہ منو تے تانوں جہنم دے اس جماعت کو بچا کے رکھے۔ لہا سبعۃ ابواب، لہا سبعۃ ابواب، جنت دے 8 دروازے سنتے رہتے ہو نا، تے اللہ فرماتے نے لا سبعۃ ابواب، جہنم دے 7 دروازے، لہا سبعۃ ابواب لکل باب منہم جزء مقسوم۔ انہاں نا فرمانا واسطے بھی جہنم دے الگ الگ دروازے تے دربان مقرر کر دیتے گئے نے، اینے جہنمی جہنم نو جا رہے نے، تے اگے کی آکھیا ان المتقین فی جنات وعیون۔ اس جماعت وچوں اللہ سانو بنا چھڑے۔ ان المتقین فی جنات وعیون، ایک روایت میں چاہتا ہے میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے ارشاد فرمایا کہ مینو پیغام مل گیا سونیا تیری امت وچوں 70,000 بندہ بغیر حساب و جنت وچ آئے۔ 70,000 بندہ، اللہ سانو بھی کتے اسے پاسے ہی کر چھڑے۔ اللہ فرماندے نے ان المتقین فی جنات وعیون، اب بے شک متقیاں واسطے، پرہیزگاراں واسطے، ڈرن والیاں واسطے اللہ نے جنت دے باغ تیار کر دیتے ہیں۔ ادخلوها بسلام آمنین، اور اے جنتی انہاں دروازیاں وچوں امن تے سلامتی نال لنگ جان گے، انہاں وچوں گزار دیتے جان گے۔ اللہ ایک اور مقام سن لو، اپنے کلیجے ٹھار لو، ایتھے بھی نا دوواں جماعتاں دا ذکر قرآن نے کیتا ہے۔ اللہ فرماندے میں وسیق الذین کفروا الی جہنم زمرا حتی اذا جاؤوہا فتحت ابوابها وقال لهم خزنتها الم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم وینذرونکم لقاء یومکم ھذا قالوا بلی ولکن حقت کلمۃ العذاب علی الکافرین۔ اللہ دا دربار لگا تے مجرمین بھی کھڑے نے تے متقین بھی کھڑے ہوئے، اور مجرمین ظالم اٹھائے گئے نے، اللہ دے دربار وچ انہاں نو پیش کیتا گیا ہے۔ میں ایک تفسیر دی کتاب دا اج ہی مطالعہ کر رہا سا، آمینہ دلال صلی اللہ علیہ وسلم دی امت دے لوگ جڑے نے، جڑے متقین نے، جڑے پرہیزگار نے تے جڑے منافقین نے تے مجرمین نے، میرے آقا فرماتے نے کہ قیامت دے دن جدوں زمین وچوں انہاں نو اٹھایا جانا، جدوں قبراں وچوں انہاں نو کڈیا جانا، جدوں حشر نو انہاں نو کھڑیا کیتا جانا، اے بد نصیب ظالم تے کافر جڑا پریشان نظر آ رہا ہے، ایک بڑی گندی شکل و صورت دا بندہ انسانی شکل وچ آئے گا، لمے لمے دند
مرد نے بھڑی جی کوچی جی شکل ڈراؤنیاں شکلاں بن گئی نے تے اے دے سامنے آ کے کھلو گیا ہے تے آندا اور میں تے تینوں نہیں سیانیا تو کون ہے میں تے تینوں نہیں پہچانیا تو کون ہے اے آندا او تو مینوں پہچاننا بھی تے نہیں نا میں او تیرا برا عمل آ جیڑا دنیا تے تو کرتا رہا ہے توبہ اللہ میری توبہ اب میں او تیرا برا عمل جیڑے دنیا تے کماندا رہا جیڑے دنیا تے پاپ کماندا رہا غریباں دا مال کھاندا رہا یتیماں دا مال ہضم کردا رہا اور بے وگان دیاں جگہ تے قبضے کردا رہا بد نصیبا یتیماں دا مال نجائز کھاندا رہا کسے نو نجائز ماردا رہا کسے نو نجائز کٹدا رہا کسے نو پریشان کرتا رہا آج میں تیرا عمل تے میں تیرے سامنے آ گیا ہوں اے عمل جیڑا اس بد نصیب بندے دے اتے سوار ہو جائے گا اے ذلت دے وچ پریشان ذلیل ہوندا رسوا ہوندا اللہ دے دربار وچ پیش کر دیتا جائے گا تے اس جماعت نو نا جہنم ول جدوں ٹوریا جائے گا نا تے جہنم دے دروازے تے پہرے دار کھڑے میں دربان کھڑے میں تے دروازے جہنم دے کھول دیتے جاندے نے وقال لهم خزنۃ علم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم اے جڑے جہنم دے دربان نے نا دروازے تے کھلوتے فرشتے انہاں بد نصیباں کولوں سوال پہ کردے نے تے آندے نے او بد نصیبو ایک گل تے سانو دسو علم یاتکم رسل منکم کیا تواڈے کول کوئی اللہ نے رسول نہیں کلے کہ جڑے تانوں جہنم دے عذاباں تو ڈراندے رہندے اوے اللہ نے تواڈے وال کوئی نبی نہیں کلیا جیڑا تانوں جہنم دے عذاباں تو ڈراندا جیڑا تانوں جہنم دی اگ تو بچاندا یتلون علیکم آیات ربکم وَيُنْصِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا کیا تانوں اج دے دن دے بارے کسے نے کوئی گل نہیں دسی کیا تواڈے تے اللہ دی آیاتاں نوں نہیں پڑھیا گیا تے بے خبری وچ ہی ایتھوں تک پہنچ گئے ہو تے آندے کی نے جواب کی دیندے نے نا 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 بلا ہاں کیوں نہیں رسول تے بڑھے گا نبی تے ساڈے وال پڑھے گا سانو تے قرآن دیا آیاتاں پڑھ پڑھ کے سنا دے رہا اور مولوی کھپ دے رہا تے مولوی ترلے پاندے رہا اینا سانو اللہ دے عذاباں تو بھی ڈرایا اینا سانو جنت دیا نعمتاں بھی دسیاں اینا سانو جہنم دی اگ تو بھی ڈرایا پر دنیا سی نا دنیا کہن والا تے آندا نا اے جگ میٹھا تے اگلا کس میٹھا مر جانا تے جدوں مرنا پھر ویکھی جائے گی اے تے 4 دن دی زندگی سکون نہ گزر جائے اسی تے یہی کرتے رہ مولویاں دی کیڑی ہے اے تے بولتے ہی رہتے ہیں انہاں تے گلا کرتے ہی ہوندے نے ہائے ہائے اللہ میری توبہ اسی انہاں نوں چٹھلاندے رہ انہاں دی کسے گل تے یقین نہ کیتا بلا ولکن حقت کلمۃ العذاب علی الکافرین جواب کی ملتا اور بد نصیبو جے تانوں ساری گلاں ہی پہنچتی رہی نے تے پھر کی لدخلو اور جاؤ جہنم سے داخل ہو جاؤ کی لدخلو ابواب جہنم اور جاؤ اے بد نصیبو جہنم وچ داخل ہو جاؤ اگ پھٹکدی ہوئی اگ وچ داخل ہو جاؤ کی لدخلو ابواب جہنم خالدین فیہا اوے ہن ایتھے ہی تو سارا نکلن دی گنجائش کوئی نہیں پھر سمسول متکبرین اور ایک
گل اور سن لو، اپنے عقیدیاں دی اصلاح کر کے لے جاؤ، اپنے عقیدے درست کر کے لے جاؤ۔ اللہ ذوالجلال دی قسم ہے، آنے والے ہزار ہاتھ اجتماع آنے والے ہو، کاموں کی دے باسیو، ارد گرد تو آنے والے ہو، میرے مصطفیٰ دے ہو، سچے ہو، پروانے ہو، میں ممبر رسول تے بیٹھا ہاں، کوئی کسی نال ذاتی عداوت نہیں، کوئی کسی نال ذاتی ویر تے دشمنی نہیں، میرے بھائیو کوئی کسی نال ساڈا اے جناب تان تے مینا نہیں، اور دل وچ تمنا صرف اے کہ جدا عقیدہ خراب ہے اللہ او دا عقیدہ درست فرما دے وے، اور دل دی تمنا اے وے تیرا عقیدہ صحیح ہو جائے تاکہ اللہ دے دربار وچ جا کے سرخرو ہو سکے۔ اوے آن گل سن لے، آندے نے نا کئی آندے نے کہن والیاں دا کھیڑا، اور کہن والے تے بڑا کو جاندے نے، اور بغیر سوچے سمجھے ہو کسے دی گل تے عمل نہ کر لیا کر، اے نہ ویکھیا کر اے کہن والا میری جماعت دا مولوی ہے، کہن لگا میرے مسلک دا مولوی ہے، اے کہن والا میرے گروپ دا مولوی ہے، کہن والا میری پارٹی دا مولوی ہے، کہن والا کسے دوسری جماعت دا مولوی ہے، اے نہ ویکھ، اے ویکھ آندا کی، اے ویکھ آندا کی ہے۔ کوئی روکدا ہوئے گا کہ فلاں دی گل نہ سنیا جے، فلاں دی گل نہ سنیا جے، فلاں دے لاگے نہ جایا جے، خدا دی قسم اہل حدیث نے کبھی پابندی نہیں لائی۔ اور لوگوں سنو، سارے دی سنو، بریلویاں دی سنو، دیوبندیاں دی سنو، شیعیاں دی سنو، سہروردیاں دی سنو، چشتیاں قادریاں دی سنو، اور اہل حدیث دی بھی سنو۔ رب کبریا دی قسم اٹھا کے کہنا وا کہ اس کائنات دے اندر اور جدوں سارے مسلکاں دی تحقیق کرے گا ادو سچا تے سچا اگر تینوں عقیدہ نظر آئے گا تے اہل حدیث دا نظر آئے گا۔ جہنم چ تر گیا نے تے فرشتے کی آتے نے خالدین فیہا، اور جڑا ایتھے ٹر گیا انہیں واپس آنا واپس نہیں آنا، جہنم چوں نکلنا نہیں۔ تے عقیدہ کی بیٹھ جاؤ جی، بیٹھ جاؤ بیٹھ جاؤ، عقیدہ کی ہے کہی آندے نے نہیں جمعراتاں نوں آئے ہوندے نے بویا نہ لا کے ہڈیاں سونگتے نے، اندر پکا کی ہے، گجریلا پکا کے دال پکی ہے کی پکا، اے آ کے بویا دے لاگے کھلو جاندے نے، دروازے اگے آ کے کھلوتے رہندے نے، جنہ چر مولوی رکھ جمعرات دی روٹی نہ کلیے واپس نہیں جاندے۔ اور دوستو میں نہیں دے کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے ابواب جہنم خالدین فیہا، اور جیڑا ایک بار اتنے ٹر گیا واپس آ سکتا، واپس نہیں آ سکتا۔ اور سمجھن والی گل ہے کہ جے تے او بندہ نا فرمانے، اللہ دا نا فرمانے، او دے رسولاں دا نا فرمانے، جے تے او پاپی تے گناہگار ہے تے جہنم چ تر گیا، کسے آن دینا ہی نہیں، کسے آن دینا ہی آجے پچھلا نقطہ سمجھن والا، اور جیڑا جہنم وچ تر گیا کسے آن دینا نہیں، تے جیڑا جنت وچ تر گیا وہ آپ آوے گا، کیا آوے گا؟ اچھا جنت دیا انیاں وڈیاں نعمتاں چھڈ کے تے اونے دال دیا ہانڈیاں سنگن لئی آونا، ایانے تواڈے آ کھان والی چیزاں دنیاوی دی او دے نزدیک اہمیت دی کوئی نہیں رہ جاتی۔ تے مسئلہ کی بنیا؟ اور جیڑا گرفتار ہو گیا انہوں کسے آن نہیں دینا، جیڑا جہنم میں تر گیا انہوں کسے آن نہیں دینا، تے جیڑا جنت وچ تر گیا انہیں آنا ہی نہیں، انہیں آنا ہی نہیں۔ اس واسطے اے جڑیاں گلاں نہ ہوندے انہیں جمعرات نوں آئے سن، ہو سکدا تیرے گھر آندے ہون، اپنے گھر کیوں نہیں آندے؟ اللہ اے نے مجرمین، اے نے منافقین تے ظالمین۔ ہن اگے کی ہے؟ اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا، وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی
حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ جنتیاں دی جماعت آ گئی ہے، متقین دی جماعت آ گئی ہے، پرہیزگاراں دی جماعت آ گئی ہے۔ انج کر کے جنت دے دروازے تے اگے آئے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے متقی پرہیزگار جڑے لوگ نے جدوں قبر وچوں اٹھائے جان گے اللہ دے دربار والے انہاں نوں لے جایا جانا تے پتہ دے کی ہونا، ایک خوبصورت جا بچہ محترم جا بڑا پاکیزہ جا بڑا نیک جا سونی شکل و صورت والا نوجوان انسان دی شکل وچ اے دے سامنے آ کے کھلو جائے گا، اے آکھے گا میں تے تینوں نہیں جانتا، میں تے تیرا واقف نہیں، میں تے تیرا جانو نہیں، میں تے تینوں نہیں جانتا، کی لے آیا کتھوں آیا؟ آندا ہاں تو واقعی مینوں نہیں جاندا، میں او تیرا عمل ہے جڑا دنیا تے کردا رہا، ہاں ہاں تو نہیں مینوں جاندا، میں او تیرا عمل ہے جڑا دنیا تے کردا رہا، کتے نمازاں پڑھدا رہا، کتے روزے رکھدا رہا، کتے حج کردا رہا، کتے صدقے دیندا رہا، کتے خیراتاں دیندا رہا، کتے یتیماں دے سر تے ہاتھ رکھدا رہا، کتے بیوگان دے سر تے دوپٹے دیندا رہا، ہاں ہاں تو نہیں جاندا پر میں او تیرا عمل ہاں۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے نیک بندے جڑے نے متقی جڑے نے پرہیزگار جڑے نے انہاں نوں اللہ دے دربار وچ جدوں پیش کیتا جانا تے انہاں دا نیک عمل جڑا انہاں واسطے سواری بن جائے گا، پر ٹور کے نہیں جانا پینا، انہاں سواریاں دے اتے بہ کے اے عملاں دی سواری انہاں دے اتے بہ کے تے اللہ دے دربار وچ جا چلے جان گے، پہنچ جان گے۔ تے آقا فرماندے نے جناب لوط علیہ السلام حضرت صالح علیہ السلام نو او اونٹنی مل جائے گی جیڑا معجزہ اللہ نے عطا فرمایا سی، او اونٹنی دے اتے جناب صالح سوار ہون گے تے میں براق اتے چڑھ کے آواں۔ قاضی ثناء اللہ صاحب نے لکھیا کہ میرے آقا فرماندے نے حضرت صالح اونٹنی تے چڑھ کے آؤں گے تے میں براق تے چڑھ کے آواں گا تے میرا حسن تے حسین ان واسطے اللہ جنت وچوں سواریاں کلے گا تے ایک سواری جناب بلال جوگی بھی آئے گی۔ اے جے تقوی اج دل وچ تقوی نہ ہوئے تے رنگ چمکتا ہوئے دمکتا ہوئے اللہ دے دربار وچ ایک ٹکے دا مل نہیں، بھاویں نبی دا چاچا کیوں نہ ہوئے، اور نبی دا چاچا پلے عمل کوئی نہیں، متقی نہیں، ظالم کافر مجرم تے اللہ نے پٹھیاں کر کے جہنم وچ سٹ دیتا ہے۔ تے ادھر میرا بلالی کالے جے رنگ والا موٹیاں موٹیاں بلاں والا، اوے ہور تے پلے شے کوئی نہیں، تقوی دیاں پنڈاں ہیں، اور تے پلے شاہ کوئی نہیں، تقوی تقوی ہے وے، پرہیزگاری پرہیزگاری ہے وے۔ اللہ نے پھر مقام اینا عطا کیتا کہ بلال چلدا زمین تے وے تے جتیاں دا کھڑک رب دے جنت وچ جا رہا ہے۔ اے میرا بلال ہی پتہ اے لگا کہ گل تقوی نال بننی ہے، پرہیزگاری نہ بننی۔ آقا فرماتے نے بلال واسطے بھی ایک سواری آ جائے گی، بلال بھی او دے تے سوار ہو جائے گا۔ تے قاضی صاحب لکھ دینے جدوں میدان محشر وچ میرا بلال آئے گا، انج دنیا اللہ دے دربار وچ موجود ہے، اللہ دے دربار او بلال میں تیری عظمت تو بھی صدقے جاواں تے
تے لکھ وار قربان جاواں نبی دے دیوانے تے مستانے تیری جتی دی خاک تو میں قربان کر جاواں اپنی جان میرے بلال سواری تے بیٹھے نے تے میدان محشر وچ آ گیا نے تے میدان وچ آ کے نا تے میرے بلال اللہ دا نام بلند کرن لگے میدان محشر وچ آ کے تے بلال کی آندے نے اللہ اکبر اذان شروع کر دی وہاں نبی دے اب گیا تیری قسمت دے کیا نے میرے آقا فرمان جدو مکہ فتح ہویا نا تے آقا بلال بھی نال نے تے آقا فرماندے نے بیت اللہ دی چھت تے چڑھنا جائز نہیں پر اے میرے بلال بیت اللہ دی چھت تے چڑھ جاتے اوتھے کھلو کے اذان دے اے بلال تیریاں لتاں نو رسیاں پا کے مکھے دیاں گلیاں وچ کسیٹ والیاں نو اللہ دی بڑائی دا پتہ لگ جائے اے بلال اچے بیت اللہ دی چھت تے کھلو کے اللہ دا نام بلند کر تینو تھتیاں ریتاں تے لٹان والے پتہ لگ جائے اللہ دا نام بلند کر دے بلال تینو بلدیاں انکاریاں تے لٹان والےاں نو اللہ دی بڑائی تے کبریائی دا پتہ لگ جائے میرے بلال بیت اللہ دی چھت تے کھڑے اذان دے رہے نے اج میدان محشر وچ آئے نے تے میرے آقا فرماندے نے بلال نے اذان شروع کر دیتی ہے آندا اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ میدان محشر وچ آئے نے تے میرے آقا فرماندے نے بلال نے اذان شروع کر دیتی ہے آندا اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ قاضی صاحب لکھ دے میں جدو بلال اینا لفظاں تے آن گے نا وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدَ رَسُولُ اللَّهِ تے جن بھی میدان معاشر دے اندر اللہ دے فرما بردار کھڑے نے وہ سارے دے سارے بول اٹھن گے أَشْهَدُ اللَّهَ إِلَهَ إِلَّا اللَّهِ أَشْهَدُ أَنَّ مُحَمَّدَ رَسُولُ یہ ساری گواہی دین لگ پائیں گے لیکن انہی ایک کلمے پڑھنے نصیب ہونے نے جنہیں نبی دی تابعداری کیتی ہوئے گی اللہ سانو بھی توفیق نصیب فرمائے یہ انہی نصیب ہونا ہے کہ جنہوں اللہ نے دنیا تے اپنا مقرب بنایا دنیا تے ایویں اللہ دیاں فرما برداریاں کیتیاں نے تے میرا بلال جدو شہادتین دیاں بولیاں بولے گا تے نال ہی اے بھی بولنا شروع کر دیں گے اذان دے الفاظ نے نا ہائے ہائے قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اللہ دی توحید دے گیت گائے جا رہے ہیں اور پھر اذان دی اندر بھی اللہ دے نام ہی بلند ہو رہے ہیں کہنے والے تے بڑی پیاری گل آکھی ہے نا آندا اللہ اکبر اللہ اکبر اللہ دی وڈیائی اشہد اللہ الہ دے مانے اور الہ نہیں کوئی اشہد ان محمد مانے برحق رسول خدائی حی علی الصلاۃ دے مانے طرف نماز آیا حی علی الفلاح دے مانے پڑھو خلاصیاں پاؤ
ہائے ہائے تے گل بڑی پیاری کر گیا، فرماتے نے الصلاۃ خیر من النوم دمان، کاموں کی والو، کاموں کی والو، سجیوں کھبے ہون والے ہو، نبی دیو سچے ہو پروانے ہو، الصلاۃ خیر من النوم دمان، نماز ہے نیند تھی چنگی، اجے بھی غافل ستا روے پھر قسمت تیری مندی، اللہ اکبر اللہ اکبر، اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ، میں توحید بانگ مکائی، اذان دے الفاظ میدان حشر وچ کھلو گے تے میرا بلال بلند کردا گیا، اے جماعتاں کٹھیاں نے نا، جہنمی جہنم نو ٹر گیا نے تے آ جنتی بھی جا رہے تھے، حتی اذا جاؤہا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم، اے جنتی دروازے تے آ گیا، اے دروازے تے کھلوتا، اج جنت دا دروازہ تے کھلا ہی نہیں، میرے آقا آئے متقین دے وفد دی قیادت کردا تے آمینہ دا لال کردا، آمینہ دے لال آئے، بوا کھڑکایا جنت، اگو دربان پوچھدا من انتا، کون ہے بوا کھڑکانا لیا؟ کہ میرے آقا فرماتے ہیں انا محمد، میں محمد آمنہ دا جایا، جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا، میں محمد، اچھا یہ دربار پتا کی آندا آندا سونیا میں جدوں دا ایتھے کھلوتا تہاڈا انتظار ہی کر رہا ہوں، اللہ ذوالجلال نے میریاں ڈیوٹیاں لگائیاں سن، اللہ نے فرمایا سی اوے ہور کو آئے تے کھولی نہ، میرا نبی آئے تے دیر کری نہ، اور کوئی آئے تے جنت دا بوا کھولی نہ، میرا محبوب آئے تے دیر کری نہ، آقا نے دروازہ کھلایا، اے جنتی جنت میں داخل ہو رہا نے، اگے دروازے تے دربان کھڑے نے تے کی آندے نے سلام علیکم سلام علیکم سلام علیکم، حضرت جی سلام ہوئے، چودھری جی سلام ہوئے، سردار جی سلام ہوئے، مولوی جی سلام ہوئے، سلام علیکم طبتم فادخلوہا خالدین، جاؤ جنت وچ امن تے سلامتی نال داخل ہو جاؤ، ایسے داخل ہوو کہ مڑ کے تانوں ایتھوں کڈ سکدا ہی کوئی نہیں، تے اے بندے ٹر گئے نا جنت وچ، آندے کی نے وقال الحمدللہ الذی الحمدللہ الذی الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين، آندے نے اللہ تیرا شکر ہے، الحمدللہ اللہ تیرا شکر ہے، اللہ جڑے تو ساڈے نال وعدے کیتے س اللہ انہاں وعدیاں نو نبھا دتا ہی، اللہ جڑے وعدے کیتے سی اللہ انہاں وعدیاں نو پورا کر دتا ہی، واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں، اللہ دے قرآن نے اعلان تے ایسے وعدے فرمائے نے نا، اور کتے اللہ فرماتے نے اے میرے
मेरे प्यारे पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी रब जी की आदर है। फरमाया एक होर मकाम सुना दियो जिथे तकवे दा अल्लाह ने ऐलान किया, मुत्तकी लोगों का ऐलान किया। आदम अलैहि सलाम दे दो बेटे हाबील काबील का तज़किरा सुनते ही रहते हो। ये दोवें भरा लड़ कुर्बानियां रखियां अपने अपने हिसाब नाल। एक ने रखी कारोबारी सी, गल्ला मंडी च काम करता होना किसे, इन्हें सुक्की सड़ी कीड़ी लगी सुसरी पई पुरानी जी कनक अल्लाह के राह विच सदका कीता, कुर्बानी की, एक जगह रख दी। साडे वाला हिसाब नहीं सी उदो, करो भी आपे ते खाओ भी आपे ते फ्रीजर भर लो। ये साडे वाला उदो हाल नहीं सी। उदो असीं भी कुर्बानी करो बाहर रख दो ते फौरन पता लग जाता सी एदी कुर्बानी मंजूर हो गई, एदी नहीं हुई। जिदी मंजूर हो जाती सी आसमान तो अग आउंदी साड़ के चली जाती, जिदी नहीं सी कबूल हुंदी पई रहिंदी। लोकां नूं पता लग जाता है बड़ा बदबख्त है, बड़ा बेईमान होया दी कुर्बानी मंजूर नहीं हुई। दोवें भरा खलोते बैठे ने, बाप आंदा अच्छा भाई इंज करो, तुहाडा जिहड़ा झगड़ा है ना इहदा फैसला इंज ही हो सकता है, दोवें अल्लाह दे राह विच कुर्बानी करो, कोई चीज दिओ सदका दिओ, जिहदा कबूल हो गया वो सच्चा। अच्छा इन्हें सुक्की सड़ी पुरानी जी कणक रख दी। एक को जिमीदार होना उन्हें चंगा संभया बकरा छतरा लेला वो इन्हें दबा करके रख दी, दोवें रख दिते। अग आई छतरा जला के चली गई तो कनक उसे तरह ही पई रही, गल्ला सी जो भी सी पिया रहा। ये जेड़ा वड्डा सी ना गल्ला ये दस कारोबारी ये सी गुस्से जा गया, आंदा तेरी कुर्बानी रब ने कबूल कर ली ते मेरी नहीं सुकी थी। अच्छा गुस्से में आ गया। तो कुरान सुन लो, कुरान अल्लाह फरमाते ने वातलो अलैहिम नबा बनी आदम बिल हक़ इस करबा कुर्बानन फतक़ब्बल मिन अहदिहिमा वलम युतक़ब्बल मिनल आखिर क़ाल लअक़्तुलन्नका। वड्डा कहने लगा और तेरी कुर्बानी मंजूर होगी, मैं नहीं तेनू छड़ना, मैं तेन कतल कर रहा, की मेरा कसूर है, तेरी कुर्बानी क्यों मंजूर हुई? ईमान ने दसो ये गल को लड़ाई भी है? जब बंदे का दिमाग भौ जाए दिमाग खराब हो जाए इंजी होंगी है। आंदा गुनाह की है मेरा, मेरी कबूल नहीं हुई तो तेरी क्यों हो गई है? अच्छा अल्लाह आंदा लअक़्तुलन्नका, मैं ते तेनों कतल कर देना। ते छोटा जेड़ा बड़ा फरमा बरदार जा बच्चा आंदा भाजी भावे मैनू कतल कर दो, मैं तुहाडे अगे हाथ नहीं चुकना, मैं नहीं तुहानू जवाब देना, तुसी मार लो कुट लो, भावे मैनू कतल कर दो भाजी मैं तुहाडा जवाब नहीं देना, मैं तुहानू मंदा नहीं बोलना, मैं तुहाडे गल नहीं पैना, मैं तुहाडे नाल झगड़ा नहीं करना। ते साडा की हाल? असी तो रोजे भी रखे ने तो ला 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 फाड़ लो फाड़ लो फाड़ लो, कोई लिहाज नहीं। पर रोजे की हालत में ना मेरे आका ने फरमाया एक वेले तुहानू को बंदा जान के पहला भी छेड़ देना ते तुसी आख्या करो इन्नी साइम, मैं रोजादार, मैं नहीं तेरी गल का जवाब देना, भावे तू ज्यादती कर ली है, मैं नहीं बुरी गल का जवाब बुरी गल ना देना। ते मेरे आका अली सलात व सलाम ते इत्थे कुरान आंदा पिया ये वड्डा आंदा मैं ते तैनू नहीं छड़ना, कतल कर देना। आंदा भाजी मेरा गुनाह भी कोई नहीं, ते बगैर गुनाह दे जे मैनू कतल भी कर दोगे तो मैं तुहाडे अगे हाथ नहीं चुकांगा। पर एक गल मेरी सुन लो भाजी, कुर्बानियां कबूल हुंदियां ने ते तकवे नाल हुंदियां। नीरा उत्तों ही सूफी पुना कम, उत्तों ते सूफी साहब ने, मौलवी साहब है, हाजी साहब है, नमाजी साहब है, और जनाब अपने आप को तकवे का डीपू समझदा ते दिल का एडा कोड़ा, दिल का एडा गंदा कि किसी को बर्दाश्त कर ही नहीं सकता। उत्तों हो रहे विचों बेईमान है, उत्तों हो रहे विचों हो रहे, और सिर्फ विखावे दा तकवा दिखलावे दा तकवा कम नहीं आना, अल्लाह के दरबार में कम आना ते दिलों का तकवा कम आना।
یہ भरा की आंदा वीरा गल सुन लै, भावें मैनू कतल कर दे पर गल सुन लै मेरी, कुर्बानियां एवें नहीं कबूल हुंदियां। इन्नमा यतकब्बलुल्लाहु मिनल मुत्तकीन, इन्नमा यतकब्बलुल्लाहु मिनल मुत्तकीन। और वीरा कुर्बानियां मंजूर हुंदियां ने ते दिलां दे तकवे दी वजह तो हुंदियां ने। इस वास्ते मेरे भाई तकवा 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 इख्तियार कर लै। रोजा रखना एदा माना भी तकवा। आने वाले आए मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका दे कोल आए, आका नहीं मिले। अम्मा जी ने पूछा, अम्मा जी ये दसो कि आका इबादत किन्नी कु करते सन। अम्मा जी ने दसिया रात में इबादत भी करते सन, सौ भी जाते सन, रोजे भी रखते ने, छड़ते भी ने, ते होर भी इबादत के तरीके दसे। एक विच उठया आंदा पर नबी ते नेकी ना भी करे वो तो बख्शा ही बख्शिया, ते नबी दी इबादत के मुकाबले साडी इबादत ते बड़ी थोड़ी है, इस वास्ते सानू होर करनी चाहिए। आंदा अज दे बाद मैं रात नू सौना ही नहीं, सारी रात में अल्लाह की इबादत ही करदे रहना। एक होर रखिया आंदा अल्लाह दे नबी ने ते शादियां कीतियां ने ते अज दे बाद मैं शादी करनी नहीं। शादी हो जाती है, बच्चे हो जाते हैं, स्यापे पै जाते हैं, अज आओ मुक्का है, अज आओ मुक्का, अज कपड़े पाटे ने, हांडी कोई नहीं, अज आओ शाह कोई नहीं, एवं इन्होंने झंझरा पैन की की लोड़ है, मैं शादी नहीं करनी, मैं अल्लाह अल्लाह ही करता रहा। तीजा आंदा अज दे बाद मैं रोजा नहीं छड्डांगा, मैं रोजा ही रखते रहांगा। मेरे आका तशरीफ ले आए, अम्मा जी आयशा ने दसी गलबात, वापस बुलाया, वापस बुलाया। हाँ भाई गल्लां कीतियां ने जी आका कीतियां ने, सुनिया तुहाडी इबादत इन्नी इबादत करते हो ते तुहाडा साडा ते फर्क ही बड़ा है। मेरे आका फरमाते ने आ मेरे और सहाबियों गल सुन लो मेरी, गल नोट कर लो मेरी। इन्नी अखशाकुमुल्लाह व अतकाकुम, इन्नी अखशाकुमुल्लाह व अतकाकुम, और मैं तुहाडे नालों अल्लाह कोलों डरदा भी बहुत हाँ ते मेरे विच तकवा भी सब तो बहुत है। गल भी तकवे दी, मेरे विच तकवा भी तुहाडे नालों बहुत है। पर गल सुन लो मेरी, मैं रात नू सौना भी हाँ ते इबादत करना भी हाँ, मैं रोजे रखना भी हाँ ते इफ्तार भी करना वा। की बात है एदा ये मतलब नहीं भी रमजान के रोजे छड़ भी दो ते रख भी लो, खैर है ये नफली रोज़ियां दी गल है। मैं रोजे छड़ना भी हाँ, रोजे रखना भी हाँ।